افسوس نہ کچیا وے، تیرے کچ دی نہیں پرواہ سانوں۔ اساں اپنے پک نوں رکھیا اے، تکے پین گے دوہاں جہان اندر، او جیہڑا یار دے کول توں نسیا اے۔ لا کے پریت نہ توڑیں توں مئی والا، اکو حرف استاد نے دسیا اے۔ او جتھے جمے سن عزت مآب رومی، عزت بیگ وی اوسے گراں دا اے۔ حسن عشق دی عجب حد بندی، بناں جوڑواں جیویں دھپ چھاں دا اے۔ او دوجی رات گجرات دے وچ آئی، چرچا کر کر مئی وال دے ناں دا اے۔ تے سوہنی ڈبی سی دل دریا دائم۔ کیا بات۔ سوہنی ڈبی سی دل دریا دائم، تے ایویں ہی ناں بدنام چناں دا اے۔ کیا بات۔ عزت بیگ بھانڈے خریدن واسطے نا سوہنی دی دکان تے جا رہیا تے رستے وچ اوہنوں اک ایالی ملدا۔ اوہ کہندا اے کہ قابو اوہناں دے اج توں چڑھن لگوں، او جیہڑے پرکھدے پلیاں پکیاں نوں، پہلاں چاڑھ پٹھی پٹھا بھالدے نی، فیر کد ویکھن جھوٹے سچیاں نوں۔ پلے توڑ تے پکے پالی جوڑن، او سکی ماں جو سانبھدی بچیاں نوں۔ عظمت ڈھاک معشوق دی او مانے، ہو، او جیہڑا سر جھلے لانبو لچھیاں نوں۔ تے سرکار لکھدے نیں کہ پنوں دھوونا سیونا جدوں سکھیا، پنوں دھوونا سیونا جیویں سکھیا، تے تینوں بھانڈیاں دی سکھنی کار پینی۔ کیا بات۔ ایالی اوہنوں کہن ڈیا کہ توں بڑے مان نال جان ڈیا نا، تیرا مان تران سارا ٹٹ جانا اے، جیہڑی ہٹی تے توں جا رہیا ایں، تیری بادشاہت ساری کھس جانی اے۔ واہ۔ سرکار لکھدے نیں کہ پنوں دھوونا سیونا جیویں سکھیا، تینوں بھانڈیاں دی سکھنی کار پینی۔ او اک ساہ وی لیا جے امر باجھوں، نال تھتھلیاں دے تینوں مار پینی۔ عشق مشک گجھے کدی رہے نہیں او، انت وچ گجرات پکار پینی۔ عظمت وانگراں کڈھن باہر تینوں، کلی انت چناں توں پار پینی۔ اینا کچھ میرے نال ہونا تے میں یار دا دیدار کس طرح پاؤنا اے؟ میں کس طرح اپنے یار تک پہنچ سکنا؟ تے ایالی کہندا کہ جاویں کٹ پہاڑ مصیبتاں دے، بلے۔ جے توں یار دا وصل ضرور کرنا، تے فیر کی کرنا ای؟ بھانڈا خودی گمان تکبری دا، واہ۔ او سٹ صبر دی مار کے چور کرنا۔ اپنا آپ چور کر وی لیا تے فیر اوہ کہندا، توڑ تک جے دسے عاشق ماسا، خصماں تک دروازیوں دور کرنا، تے سرمے وانگ جا رڑک نہ رہی عظمت، تدوں یار نے نظر منظور کرنا۔ تے تلے دی دکان تے جا کے عزت بیگ کھڑا ہو گیا تے ویکھ کے کہندا کہ صدقے جاں میں تیری کاراگری اتوں۔ اوہ تعریف تے ہور کسے دی کر رہیا اے، وچ تلے دا ناں اے۔ صدقے جاں میں تیری کاراگری اتوں، ہل پئی اے گلی بازار اکو۔ کسب وچ کوئی تلے دے تلدا نہیں، کھوٹے کھرے کردا نظر مار اکو۔ اکو گاہن والا، اکو کڈھن والا، اکو چک تے ہتھ ہتھیار اکو۔ او اک دوجے دے نال نہ رلے عظمت۔ جی، جی۔ کسے نال کسے دا چہرہ رلدا اے؟ ایہہ فنگر پرنٹ نہیں رلدا۔ ہاں جی۔ او اک دوجے دے نال نہ رلے عظمت، اکو مٹی تے ہے کمیار اکو۔ تے کہندا تلے نوں ہتھ جوڑ کے کہندا، اک تولا مٹیوں کریں تیار برتن، کاریگرا توں حد مکائی ہوئی اے۔ صفت ویکھ تیری نوری کرن سجدے، انج مٹی دی شان ودھائی ہوئی اے۔ ویکھ ویکھ کے تیری مصوری نوں مانی ورگیاں ہوش بھلائی ہوئی اے۔ عظمت ہور کی کراں تعریف تیری۔ کیا بات۔ صفت ذات دے وچ سمائی ہوئی اے۔ بندہ ایویں انسان نہیں بندا۔ جدوں کسے مرد کامل دے ہتھ جاندا اے، اودوں ہی اوہ کچھ بندا اے۔ سرکار لکھدے نیں، مٹی پٹ فیر اتوں کٹ کمیار کامل۔ مٹی پٹ فیر اتوں کٹ کمیار کامل۔ واہ جی واہ۔ خوب گو کے چک تے سٹدا اے، چاڑھ چک تے عشق دے چاڑھ چکر۔ ہتھ وچ لے ہتھا اتوں کٹدا اے۔ دھاگے صبر دے نال تکبیر پا کے، آوی وچ جاں جوڑدا جٹدا اے۔ عظمت فیر جیہڑا ثابت نکل آوے، ہو ٹاک موج معشوق دی لٹدا اے۔ کہ مغل آکھیا جے توں پیر کامل، وچوں دوئی دی کڈھ گدود چا کر، چاکر رکھ کے چاکر کرم میاں، او میرا غیر توں پاک وجود چا کر۔ کر کے نظر یکتائی دی نظر بخشی، حدوں کڈھ کے لامحدود چا کر۔ او مینوں اپنے وچ گواہ عظمت، فیر اپنا آپ موجود چا کر۔